بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. توحید چینل یوٹیوب تو ڈاؤنلوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن. اللہ تبارک و تعالی نے قرآن پاک اندر اس مسئلے نو کتنے پیارے انداز نال بیان فرمایا ہے. تھوڑا جا غور کرو, میں تاں پڑھدا پیا خطبے اندر سارے سمجھ نہیں پائے. فرمایا جی ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون. وقال الله تبارك وتعالى في مقام آخر وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا. حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم سلام عليكم فادخلوها خالدين. اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثنا اللہ جل جلاله واسطے, درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن عادا میرے تہاڈے پیر مرشد رہبر رہنما پیغمبر اعظم امام اعظم پوری دنیا اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم واسطے میرے پیارے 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 بھائیوں دوستوں بزرگوں معززین کرام اور میری قابل عزت احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات, اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنے اللہ رحمت نال یہ خطبہ جمعہ المبارک دا درس و تدریس دا جو سلسلہ جاری اور ساری ہے انو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے. پیارے بھائیو تسا لوگاں نو علم ہوئے گا میں تے اشتہار نہیں پورا دیکھ سکیا, میرے فضیلت الشیخ حضرت مولانا قاری عتیق الرحمن طاہر حفظہ اللہ تعالی انہوں نے دسیا کہ تہاڈا اج دا بیان جنت کے محل مگر کیسے. اللہ اکبر اللہ, توجہ فرمانا, بیان ہی بیان ہوئے گا اور جس دے اندر قرآن ہی قرآن
چوہری محمد انور کمبوز صاحب جہد اندر قرآن ہی قرآن سبحان اللہ ایمان تازہ ہو جان گے انشاءاللہ اللہ دے فضل نال جی میرے پیارے ویر غور فرمانا یعنی جنت کے محل مگر کیسے اللہ اکبر اللہ اللہ مضمون ایسا دیتا میں پھر اس وقت دیاں جدوں میں نے دسیا میں قرآن پاک دیاں آیات احادیث وہ مزین کر کے مضمون تیار کر کے جناب کی خدمت اندر لے آیا ادھر ویکھو اللہ دے قرآن نال ہی بات شروع ہوئے گی قرآن نال اگے بدھاواں گے اور قرآن پاک دی بات ختم ہوئے گی انشاءاللہ اللہ اکبر اللہ میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد آواز بار بار نہیں آئی آخر تک میرے اور تہاڈے پیارے پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پیارے نبی دی خدمت اندر ایک صحابی آ کے حاضر ہوندا ہے ترمذی شریف دی حدیث صحیح سند نال میرے نبی دی خدمت اندر آ کے عرض کردا ہے اللہ دے نبی جی مینوں کوئی انج دا مسئلہ بتلاؤ انج دا مسئلہ دسو ہور کوئی مسئلہ پوچھنے دی لوڑ ہی نہ پوے مینوں جنت دے محل مل جان جنت مل جائے کامیابیاں مل جان اللہ دے نبی نے فرمایا ہاں جی فرمایا قل آمنت بالله میری کہہ دے اپنی زبان وچوں میں اللہ تے ایمان لے آیا پھر جو کچھ ہوندا ہے ہو جائے ثم استقم پھر وہ ڈٹ جا پکا ہو جا یہ ہوئی تیرا عمل تیرے جنت دے محلہ واسطے کافی سبحان اللہ جی میرے پیارے غور فرما دینا چلا جانا اللہ کریم نے فرمایا قرآن پاک سنیا جی میں جو پڑھیا وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمارا فرمایا لوگ کرو دے کرو ٹولیاں دی شکل اندر جتھیاں دی شکل دے اندر جو بھی جنت دے قریب لیا دے جان گے ادھر ویکھیا جدرا فرمایا کیڑے لوگ ہون گے جڑے جنت دے محلوں دے نیڑے آن گے فرمایا وسیق الذین اتقوا ربهم ادھے تے بحث ہوئے گی بحث ادھے تے ہوئے گی انشاءاللہ ہاں جی تقوی اختیار کرنے والے اپنے رب کو ڈرنے والے اللہ اکبر ادھر ویکھنا ذرا فرمایا او لوگ جڑے تقوی اختیار کر کے اپنے رب کو ڈرنے والے انہاں نوں جنت دے قریب لیاندا جائے گا یعنی جتھیاں دی جماعتاں دی شکل دے اندر دا گل یہ گل صحیح دا ایک تے گل قرآن نے واضح کر دیتی کہ جناب جنتی لوگ کلے کلے نہیں آن گے اور نینا چ نہیں لگنا پینا اتنے ٹولیاں دی شکل اندر جماعتاں گروہاں دی شکل دے اندر لائن حاضر جنتی نہیں ہویا کر دے لو جی لائن حاضر تے مجرم ہوندے نے نا ہاں جی اے تے اے دا مطلب اے جنت نہیں جے دے سامنے لائن حاضر ہوئے پے نے لائن لگیاں پیاں نے جی نہیں نہیں قرآن کہندا ہے جتھیاں جماعتاں دی شکل دے اندر جنت دے قریب لے آندے جان گے حتا اذا جاؤوها جو ہی جنت دے قریب آن گئی وفتحت ابوابها جنت دے دروازے کھول دیتے جان گے وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها لگنیاں تواڈے تے سلام ہوے داخل ہو جو جنت دے اندر انہاں محلاں دے وارث بن گئے اور ایک دو دن واسطے نہیں فرمایا خالدین
کریم یہ دے اندر ہمیشہ ہمیش رہو گے. اللہ اکبر. اللہ کریم نے ایک مقام تے بھی فرمایا ہے نا سورہ آقاف دے اندر اللہ فرماندے نے ادھر ویکھو ان الذین قالوا ربنا اللہ فرمایا اللہ کریم نے او لوگ جڑے ایک واری رب اللہ انہوں نے آخ لیا ہے پھر اس بات کہنے دے بعد ڈٹ گئے پکے ہو گئے. اللہ فرما دے نے انہاں واسطے اتنے بڑے بڑے انعام نے. اللہ کریم فرما دے نے جنت دے اندر داخل کر دیتے جان گے خالدین فیہا یہ دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے. اگے فرمایا جزاء بما کانوا یعملون فرمایا یہ تواڈے عملاں دا بدلہ ہے جنت دے محل مگر کیسے. کیوں جی گل سمجھا ہے نا. اللہ اکبر. جی جی فرمایا یہ تواڈے عملاں دی وجہ کر کے جنت دے محل ملن گے نا. اور مقام تے اللہ کریم نے اس مسئلے نوں ایویں سمجھایا سورہ بقرہ دے اندر ویکھو تے اللہ فرماندے نے کہ جنت دے محل مگر کیسے. فرمایا اللہ کریم نے ام حسبتم ان تدخلوا الجنہ تسی لوگاں نے گمان کرنے آئے خیال کر بیٹھے ہو کہ جنت ایویں مل جائے گی تسی جنت وچ داخل کر دیتے جاؤ گے. اللہ فرمایا ولما یاتیکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا اکبر. اللہ اکبر. فرمایا حالانکہ تو آدھے تو پہلے انج دے لوگاں دیاں مثالاں گزریاں. گل سمجھا جی سمجھ آ رہا ہے نا ترجمہ. تسی لوگ گمان کر کے بہ گئے جے آپ ہی گمان کر لیا جے ام حسبتم ان تدخلوا الجنہ کہ جنت وچ داخل کر دیتے جاؤ گے. ولما یاتیکم مثل الذین خلوا من قبلکم حالانکہ تواڈے تو پہلے انج دے لوگاں دیاں مثالاں وی گزریاں. ولما اتھے واو ہے ولما واو تفسیریہ نہیں نا نا واو حالیہ ہے. واو دا معنی اور نہیں ہوئے گا اس واو دا معنی حالانکہ. جی جی ولما یَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِن قَبْلِكُمْ تواڈے تو پہلے اتنے لوگاں دیاں مثالاں گزریاں مَسَّتُهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ انہاں نوں دکھاں نے گھیر لیا تکلیفاں نے گھیر لیا انہاں تے خوف چاہے جنگاں مسلط کر دیتیاں گئیاں انہاں تے بڑیاں بڑیاں تکلیفاں آئیاں اور نال فرمایا اتنے صدمات اتنیاں تکلیفاں اتنیاں آزمائشاں وَزُلْزِلُوا ہلا دتے گئے. اللہ ہلا دیتے گئے زلزلہ ہے نا. دوسرے مقام تے فرمایا وَزُلْزِلُوا زِلْزَالًا شَدِيدًا فرمایا شدید طریقے نال وہ ہلا دیتے گئے حَتَّى يَقُولَ الرَّسُولُ وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ مَتَى نَصْرُ فرمایا حتیٰ کہ اللہ دا رسول بھی بول اٹھیا نال والے ایمان لیان والے رسول تھے وہ بھی بول اٹھے متاں
نصر اللہ، اللہ دی مدد کدو آئے گی؟ اور جناب اللہ کریم نے فرمایا سوڑے ہو بس تھوڑا جا صبر تے کرو، حوصلہ تے کرو، اللہ یہ عین نال آلہ نہیں بلکہ حمزے نال آلہ ہے، اللہ سوڑے ہو صبر تے کرو، ان نصر اللہ قریب، اللہ دی مدد آئی لو، اللہ دی مدد، اللہ دی مدد کری، او نا نا او ادھر کر، کدھر کر دیتا یار سامنے، ماڑا جا ادھر کر ذرا، اے ڈبا ڈبا تو پھوڑ دے ذرا، ہاں جی یار والیاں دی خرابی، ہاں بس بس ادھر ویکھنا ذرا، جی جی میں ارزاں تے لا رہا سا، جی اللہ دی مدد آئی لو، اللہ دی مدد آئی کہ آئی، اللہ دی مدد کریں اجے بھی گل نہیں سمجھے تے پھر قرآن دوسرے مقام تو سورہ عنکبوت شروع جو ہو رہی ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم، الف لام حسب الناس أن يدركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون، فرمایا کیا لوگ ہیں کیا تجھ لوگوں نے ایویں چھڑ دیتا جائے گا کہ جناب تجھے اتنی گل کہہ لو کیسی ایمان لے آیا ازمائے نہ جاؤ، فرمایا انہوں نے لوگوں ایویں چھڑ دیتا جائے گا، فرمایا حسب الناس ان یتراکو، لوگوں نے سوچ رکھے ہے گمان کر رکھے ہے ان یتراکو ترک کرنا چھوڑ دینا کہ انہوں نے انجی چھڑ دیتا جائے گا، وقم لا یتفقولو آمنا کہنا اسی ایمان لے آیا، بس اتنا منہ چولا پڑ دے نال زبان وچ اتنا اکھن دے نال انہوں چھڑ دیتا جائے گا، وقم لا یفتنون انہوں ازمایا نہ جاوے، اللہ فرما دے وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِن قَبْلِهِمْ، فرمایا تواڈے تو پہلا لوگاں نوں اسی ازمایا، ضرور بر ضرور ازمایا ان لوگاں نوں، اور نال فرمایا ازماندے اسی کیوں ہاں، وَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ، تاکہ اسی جان لئیے اندروں آمنا کن آخیا ہے دے گل تو کن آخیا ہے، فرمایا کیڑا سچ بولتا ہے اپنے دعوے دے اندر، آمنا کہن دے اندر کون سچا ہے، فرمایا فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ، اور فرمایا پتا چل جائے اسی جان لئیے کون اپنے دعوے دے اندر سچا ہے تے کون جھوٹا ہے، سچے تے جھوٹے دا ہاں جی نتارا ہو جائے، اسی اللہ نے فرمایا اسی پھر سب کچھ ملے گا، جی جی جنت دے محل، مگر کیسے اللہ آمنا کہن تے پکیاں رہن نال اے جنت دے محل مل جاندے جے نال، ادھر ویکھنا توجہ فرماندیاں چلا جانا میرے ویر، غور نال بات سننیاں چلا جانا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے کہہ دو ذرا صلی اللہ علیہ وسلم، ایک دن میرے نبی تشریف لجا رہے نے، ویکھیا تے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ بکریاں چارتے پھرتے رہے، میرے نبی قریب گئے تے آپ نے فرمایا اے چرواہے بلال تیرا کی حال، تے بلال نے تے اج نظراں چکیاں سونے نوں ویکھدا ہی رہ گیا، اور خوشی چ
بلال کھلیا سمندا ہی نہیں کدھر، کہندا یتیماں دے حال نہیں پوچھن والا جم پیا کوئی، مسکینا تے یتیما تے غلاما تے بے سہارا دے ہن سہارے دا سہارا بننے والا بھی کوئی جم پیا جڑا غلاما نو ہی پوچھدا پھردا تیرا کی حال، ایڈے سونے چہرے والا جی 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 میرے نبی صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں بلال دودھ موجود ہے بکریاں دے نال، جی نہیں نہیں انہاں دی بکریاں چارنا اوے دل لے کر کے آیا، لوگاں نے کترا کترا نچوڑ کے بکریاں دھلیاں نے دودھ کے تھوئے، آپ نے فرمایا بلال اجازت تو دے دے اللہ دا نام لے کے بکری نو ہاتھ میں لا دیاں گا ایدے وچ دودھ میرا اللہ پیدا فرما دے گا۔ بلال کہندا ہے چہرے بڑے سونے تے من موہے اور ایڈے پھبدے اور جڑدے اور بڑے عزت والے بڑے وقار والے لوگ ہو اور کیا شانہ تہاڈیاں بڑے دانے لوگ لگدے ہو تے گلاں پوڑیاں پوڑیاں کردے ہو، میں کہنا بکری دودھ نہیں دیندی، کوئی دودھ دا کترا کسے بکری دے تھان چ نہیں۔ آپ نے فرمایا بلال اجازت دینا تیرا کم، اللہ دا نام لے کے دی کنڈ تے ہاتھ پھیرنا میرا کم، یہ دے اندر دودھ پیدا کرنا میرے عرشاں والے رب دا کم۔ وہ پہلے بولنا جی عقیدے دی بنیاد بنتی، عقیدہ سونا تے درست فرما اللہ اکبر۔ حضرت بلال نے اچھا میری گل سمجھ رہی ہو نہیں تے چولو اے جو بکریاں جڑی مرضی چولو، ان بکری لیاں دی گئی، آپ نے بسم اللہ پڑھ کے بکری دی کنڈ تے ہاتھ پھیریا، بکری لتاں چوڑیاں کر گئی، حوانا دودھ نال بھر گیا، ہنوانا دودھ نال پار آیا، اللہ اکبر اللہ اللہ، یہ برتن لیا گیا دودھ برتن دے اندر اتر رہا ہے اور ایمان بلال دے سینے چ اتر رہا ہے۔ اللہ دے نبی ایک دن انج کیتا چلے گئے، اگلے دن آیا آپ نے فرمایا کئی بل آل یا بلال، او بلال کیے تیرا حال، حضرت بلال نے پہلے ہی رات اگتے پہ سن، آپ فرماتے ہیں بلال اے مکے والوں دا دین چنگا یا میرا دین چنگا؟ بلال ویدے رہا کہندا حضرت جس دین دا بانی ہے دا سونا ہے دیا شانا والا اے دے اچھے مقام تے عظمتا والا ہوئے او دین کے دا سونا ہوئے گا، میں تمہیں انت دین تو آئیدہ چلنا لگ رہے سونے او کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو، میرے نبی نے کلمہ پڑھایا بلال اسلام دے اندر داخل ہو گئے، حضرت بلال بدتاں گزریاں غلامی زندگی گزار دیا، غلام تجھے غلام دا نا سنیا ہے یا غلام رسول یا غلام محمد غلام حسین نا ہی رکھے ہوئے نے تے نا ہی سنیا غلام کہندے کنے، او غلاماں دی تاریخ تے پڑھو ایک سبے سبے تے تہانوں دو دو چار چار مرتبہ اکھاں آنسواں نال ڈل پے اور دسنا وی بند ہو جائے، بار بار اکھاں تے چھتے مار کے بار بار تیاری کر کے پڑھو گے، ایک ایک سبے تے جناب کئی کئی مرتبہ آنسو نکل گے۔ میرے بھی غلام ایک حادثے دا نا ہویا کرتا سی، انہاں دی زندگی حادثہ ہی ہویا کرتی سی، ہر ویلے اپنے مالک دی طرف ستے نے تے تاں کان لا کے جناب جس جناب ہر ویلے ادو آواز ماری، مالک نے کدے نہ تک آواز نہیں پہنچی، پر تھوڑی دیر بعد ہڈیاں چور کرنیاں شروع کر دیتے سن، مار مار کر کے یہ اتمویا کر دینا، یہ تو بیچارے ہیں جی غلام دی زندگی کا دیو تے بے جان آشائی بڑا درد سن، بس میرے نبی نے نبی دا کلمہ پڑھیا، بلال اولیاء دا غلام اس بات دا پڑھے لکھے لوگ تمہیں پتا ہے بلال کلمہ پڑھدا تے اودے گھر اندر وی کلمہ دا درد کرن لگ گیا، اچھی اچھی کلمہ پڑھ رہے، ادھر ایک دن امیہ گھر آیا ویکھ کے کہندا او بلال کلمہ تو پڑھدا پیا ہے، ایتھے جناب بابا جی علی محمد سمسان سارے قید رحمت اللہ علیہ، بابا جی علی محمد سمسان رحمت اللہ علیہ وہ کانوں کی دے اندر جنہ نے جنہ دی
وفات ہوئی کاموں کی شہر دے اندر اتنے ایسے پروگرام پہ اللہ کو چلے گئے ملک برادری دے پہلی ملک اللہ اکبر کیا وہ نشان سی حضرت جناب بابا جی علی محمد سلسان صاحب کا رحمت اللہ علیہ جناب کس طریقے نال کہندے نے کہندا املیا آیا اس جلال پیلا کے کہندا ہے ہن جی بابا جی نے کہو کہندا املیا تم بیٹھے نکمے نو انار کھوایا میں بن گئے مومن اج پتا ہے پایا میں حضرت بلال کو آگو پکار دا نام محمد والا کال دے کھال دا نام محمد والا ہری حضرت بلال کو کہندے رے پونج پونج بت ساری عمر لگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی پونج پونج بت ساری ایویں جنت کے محل مگر کیسے پتہ لگدا جاندا نا پونج پونج بت ساری عمر لگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر خدا دا دولت وحدت دی پا لئی پڑھ کلمہ دلو احمد سردار دا نام محمد والا کال دے ٹھار دا نام محمد والا حضرت بلال نو مارا ماری جا رہی نے کدی پتھر تے گسیندیا گسیڑ دے دتے نے کہندے نے بلال تین سمجھ نہیں آئی جیڑا کھائی رہے دا گائی رہے کھاندا ساڈا تے گاندا ہور کسے دا اے بلال کہندے نے او بیوقوف اگلا تہاڈیاں کیوں ماریاں گئیاں نے ایہو تے گل میں سمجھاندا پیاں جیڑا کھاندے دا تسی گاندے کیوں نہیں کھاندے تے عرش والے اللہ دا ہے ہے جی غلامیاں خورانیاں کر دے پھر دے ہو جی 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 مگر بلال بابا جی کہتے ہیں ہے جی ریت تے پتھراں تے پھرن گھسیٹ دے بدن تے داغ پہ گئے جو پھول میں چھیٹ دے درد مند دل ویک اکاں تے میٹ دے پر ترس نہ کھاوے ٹولا ہر دل کو پار دا نام محمد والا کال دے ٹھار دا نام محمد والا آل غرض میں عرض کرنا حضرت بلال نے پکڑ لیندے سارے دے سارے سردار مل کر کے مار مار کر کے ہتھ مویا کر دیندے بعد اندر کہندے بلال بلال اسی تھک گئے ہاں سائی کٹ لئیے تیری خبر لے لینا آواز تھوڑی جی کٹ کر دے تھوڑی جی کٹ حضرت بلال رضی اللہ تعالی رضی اللہ زیادہ کر دی کٹ زیادہ کر دی تھوڑی جی درمیان جی جی سیدنا بلال رضی اللہ تعالی رضی اللہ تعالی پیارے بلال ہاں جی بلال نو کہہ دے بلال اسی تھک گئے ہاں سائی کٹ لئیے دم لے لئیے تیری خبر لے لینا سیدنا بلال رضی اللہ تعالی رضی اللہ تعالی اللہ اکبر مارا تے مارے ماریاں جا رہی نے تے جلال ان کہتے ہیں بلال یا تے محمد دا دین چھکنا ہوئے گا یا پہ جان کو ہاتھ دھو بے رہے گا جانوں مکا دیاں گے دین چھکنا ہی ہوئے گا حضرت بلال کی کہتے ہیں اے میں مرا جا جوڑ جوڑے آئے میں کہا کندہ بلال سن لو سرداروں کو پار دیو ہوں مینو تسی جان تو مار دیو کہندا بلال سن لو سرداروں کو پار دیو جان تو مار دیو پر میں نہ جہار منا دلوں بسار دیو کلمہ توحید والا رہنا پکار دا نام محمد والا کال دے ٹھار دا نام محمد والا سیدنا بلال نے مارا کھا دیا نے مگر ان لوگوں نے نام لکھا
گئے جنہ دے بارے اندر قرآن بولے الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون جو تہاڈے نال وعدہ کیتا گیا ہے اس جنت اندر داخل ہو جاؤ جنت تہاڈے واسطے ہے نا جی جی جنت کے محل مگر کیسے ادھر تے میرے تکرنی پے گی اللہ دے حکم مننے پینے نے راتاں دے نال نرم تے گرم بستر چھوڑ کے نمازاں مسجد اندر پڑھنیاں پین گیاں صبح دی نماز جماعت نال ادا کرنی ہے گی سبحان جنت دے محل مل گئے ضرور ملیں گے مگر جزا ام بما کانو یعملون اے میرا مضمون ہے کیوں جی جنت کے محل مگر کیسے کیسے بما یعمل اس کم اس عملہ کے بدلے جڑے تسی کرتے رہے ہو سبحان اللہ جی جی میرے پیارے بھی اس واسطے تمہیں عرض کرنا چاہوں سنتے سے میرا غور دے نال ادھروں اللہ والی عورتاں بھی تے ایسی سن جنہاں نے اللہ نے جنتیاں وارث بنا چھڑیا جنت دے محل عطا فرما چھڑے صرف مرداں واسطے نہیں عورتاں واسطے اگر عورتاں وچ کوئی عورت اگر ان الذین قالوا ربنا اللہ کہہ کے اودے ڈٹ کے یعنی تم مستقام ڈٹ کے دکھا دے گے اللہ وہ واسطے بھی جنت محل تیار کر دینا ہے ادھر ویکھو اللہ والی فرعون دی گھر والی بی بی آسیا ملکہ محترمہ انہوں نے کلمہ پڑھے حضرت موسیٰ علیہ السلام دا حضرت موسیٰ علیہ السلام دا کلمہ پڑھ لیا ہے ادھروں یہ فرعون ایک وری گھر آیا بی بی آسیا کلمہ پڑھ دیا پہ نے کہتی ہمیں لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ کلمہ پڑھ دیا پہ نے اللہ اکبر اللہ اے غصے چ بھریا گیا فرعون غصے دے اندر آ کے کہندا ہے کہندا گھر دی تو بیوی ہو کے سجدہ نہ کرے گی جان لئی بدن وچ میخاں تو جرے گی وچ حیاتی ساری طرف دی مرے گی تینو چھڑانا کسے نہیں آسیا کہندی میں شرک کمامنا نال کفارا میں نہیں دوزخ جاونا دکھ پہنچا لو جڑا تسا پہنچاونا جان دلوں مینو نہیں یہ بی بی آسیا نو پکڑ لیا گیا ہے یہ دا ملکہ محترمہ والا لباس فاخرہ اتروا لیا گیا ہے گیدیاں والا لباس بنا دیتا گیا ہے بی بی آسیا نو بن دیتا گیا ہے جناب ہتھا تو لتا تو بن کر کے کس کے شکنیاں نال بن دیتا گیا ہے اور زندہ جسم اندر بے خان گڑیاں جا رہی ہیں بے خان ٹھوکیاں جا رہی ہیں بی بی آسیا بی بی آسیا کہندی مگر اس ویلے بھی بی بی آسیا کہندیاں پہ نے بابا جی اس دن آسیا کہندی میں نہیں شرک کمامنا نال کفارا میں نہیں دوزخ نو جاونا دکھ پہنچا لو جڑا تسا پہنچاونا جان دی لوڑ مینو نہیں مارا ماریاں جا رہی ہیں بی بی آسیا ان زخموں کی تاب نہ لے دیو گے انہاں دے دم نیڑے نے دم رخصت ہون تے آئے نے بی بی آسیا نے کوک ماری اللہ نے بی بی آسیا دے ان پیارے دے جملیاں استقامت والے جملیاں نو اپنا قرآن بنا چھڈیا بی بی آسیہ دی فریاد نو اللہ نے ہمیشہ واسطے قرآن بنایا
جی جی بی بی آسیہ مارا ماریاں جا رہی ہیں جسم نو تار تار کیتا جا رہی ہے بی بی آسیہ کی اتھے کہنیاں نے کہنیاں نے رب بلے لی عندک بیتا فی الجنہ ونجلی من فرعون وعملی ونجلی من القوم الظالمين بی بی آسیہ قرآن پہ پڑھ دیا نے ادھا ترجمہ دنا جے طالب علم نے ایک دن ایویز جوڑ جوڑے میں کہ آسیہ کندی رب سون دعا تو فرعون لئین کو جان چھڑا تو اپنے کول میری جگہ بڑا تو رب بلی تک بھی تر چل جنہ اللہ جنت تیرے کولے دنیا دی لوڑ میں نو نہیں ہے جنت دی اندر بیت بیت گھر نو ہی کہندے نے محل ہی کہندے نے جنت کے محل مگر کیسے اج دا بیان آسیہ کہندیاں نے آسیہ کہندی رب سن دعا تو فرعون لئین کو جان چھڑا دو اپنے کول میری جگہ بنا دو دنیا دی لوڑ مینوں نہیں آسیہ نے مارا کھا لیا مگر اللہ اکبر جنت دے محل دے واسطے تیار ہو گئی نے ہن غیر اللہ نے قران ہی بنا چھڑیا آسیہ محل جنت دے لیں گے اللہ نے جنت دے محل عطا فرما چھڑے استقامت دی ہن تے پکے نے دی وضا کر کے جنت کے محل مگر کیسے اگر ویکھنا اللہ کریم نے اعلان جو فرمایا ہے توجہ فرما دیا چلا دیوا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے زیادی حضرت خباب بن عرت رضی اللہ تعالی بیان کر دے رہے حدیث بخاری اندر موجود ہے میرے پیارے نبی نو عرض شاہ حضرت خباب بن عرت فرما دے رہے اسی صحابہ اکٹھے ہو کے اللہ دے پیارے نبی دی خدمت اندر حاضر ہوئے عرض کر دے اللہ دے نبی جی دکھاں مصیبتاں نے گھیر لیا ہے اپنے صدمات دے ذکر کیتے اپنی پریشانیوں دا تذکرہ اپنی آزمائشوں دا تذکرہ کیتا اللہ دے نبی فرما دے رہے مٹھڑے پیارو ایڈی جلدی خبر آ گئے حالانکہ تواڈے تو پہلے ایک دا وی بندہ گزریا جنوں زمین اندر گڈ دتا جاندا اور لبے دیاں کنگیاں دے نال اودے جسم دا گوشت ہڈیاں تے لوچ لوچ کر کے تار تار کر دتا جاندا سر دے اندر آرا رکھ کے اودے جسم نوں دو ٹکڑے کر دتا جاندا چیر کے ایڈی بڑی مصیبت وی اونوں اللہ دے دین تو نہ ہٹا سکدی ایڈی جلدی خبر آ گئے ہو اللہ اکبر ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اولئک اصحاب الجنہ اولائکہ یہی لوگ کیوں نہیں صحبے لوگ سمجھ دینا ترجمہ اولائکہ یہی لوگ ہیں اصحاب الجنہ جنت والے ان کے لیے محل ہیں جنت کے محل مگر کیسے کن لوگوں کے لیے جی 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 میں درمیان دیا چلا جانا میرے تیرے پیارے محبوب نبی نے ایوے گاندے اتنے اتنی تربیت آ فرمائیاں نے اس قدر میرے نبی نے ادھر کو میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے وزیت ان کو آستے مرتبہ اعلان فرمایا ہے میرے نبی دے صحابہ میوان کو مرتا ہے کوئی پنیر لے آ رہا ہے کوئی ستو لے آ رہا ہے کوئی دن و دن آ لے آ رہا ہے یہ جناب بہت ڈھیر لگ گیا حضرت عمر آئے یعنی پورے کا پوری دولت نو دو حصے دے اندر کر کے ادھی جناب دیا قدمہ دے اندر حضرت فرماتے ہیں عمر کی لے کے آئے ہو کہ اللہ دے نبی کر دی ادھی دولت پوری
پوری پراپرٹی پوری راس پوری جتنا میں مالکا اپنی ملکیت نو دو حصیاں دے اندر کیتا ادھی جناب دیاں قدماں دے اندر اج ذہن بنا کے آیا اج نیکی وچ کسے نو پہلا نمبر لجانی نہیں دینا جنت دے محل میں لواں گا سارے تو ودیا ودیا کوئی میرے تو اگے نہیں لنگ سکے گا اللہ دے نبی نے سنیا تے آپ نے فرمایا عید ابو بکر کتھے میرا ابو بکر جن نے کبھی کسے نے کی اندر پہلا نمبر لا جان نہیں دیتا پھر تو بکر حاضر ہو گئے فرمایا سنیا کی لے کے آیا انہیں گھر دا سارا ہی سامان حتیٰ کہ رات دے دھیرے دیواراں نال ہاتھ مار دے پھر دے نے بیٹی اسوا بنت ابی بکر پوچھدی ہے بابا کی لب دے پھر دیو فرمایا پتر ایتھے سوئی ٹنگی سی اگر وہ لب جاوے وہ بھی چندے چ پیش کر دیاں اسے مجاہد دے کپڑا سین دے کم آ جائے گی صدیق سوئی بھی نہیں رہن دتی گھر جی نہیں کی چھڈ کے آئے ہو گھر اللہ تے اللہ دے رسول دی محبت آہ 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 کیسے لوگ سن جنہوں جنت دے محل جنت کے محل مگر کیسے سمجھ آ گئی نا کن لوگوں کے لیے کیسے انہوں لوگوں نے نیکیاں کر کے جنت دے محل لے دینا ادھر میں کوئی ایک جگہ تے اللہ دے نبی کھڑے ہوئے اعلان فرما دے پے نے حضور دی نماز تو بعد ترغیب دلا دے رہے صحابہ دے رہے عصر دی نماز ہو گئی حضرت عثمان اٹھ کر کے کھڑے ہو گئے کہنے اللہ دے نبی جی سوٹ جن اندر داسیاں گی نے لدے لدائے سنے دانیاں دے غلے دے لدے ہوئے سنے سامان سنے پالان چندے اندر جمع فرما لو جبریل آ گئے سونے عثمان پھر جنہ اے دے جنت دے مال کیویں ملدے پینے ہیں جی حضرت عثمان کہنے اللہ دے نبی سو داسیاں اور جمع فرما لو میرے نبی اعلان فرما دے رہے ترغیب دلاندے رہے سیدنا عثمان اونٹانیاں کتاراں پیش کردے رہے ابن خلدون دے حوالے دے نال قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ اپنی شورہ آفاق سیرت نبی دی کتاب رحمت اللہ العالمین دے اندر لکھدے نے کہ جناب 900 اونٹاں دیاں 9 کتاراں غلے دے لدے ہوئے سنے پلان چندے اندر جمع فرمائے نو واری جبریل آئے بھی گئے بھی جبریل آ رہے نے جا رہے نے جنت دیا بشارتا سنا رہے نے 100 یا 100 تو کم گھوڑے پیش فرمائے پھر جبریل آ کے کہنے نے سنیا عثمان پھر جمنا عثمان جنت دیے پھر اپنے گھر چلے جاندے نے ادھر اپنے نوکراں چاکراں ملازماں نو سارے پیغام گلا کرے جتنی نقدی اکٹھی ہوئے جلدی نہ لے کر کے آؤ ہزار دن و دینار جنہ چ سونے دے دلائی دینار موجود ہونا ہزار بڑے حضرت عثمان چھوڑی چکا کے آ رہے نبوت نے ویکیا سارے نبی نے ویکیا عثمان ہی لگتا ہے جی چندا لے کے آ رہے ہیں نبوت نے چولی پھیلا لئی حضرت عثمان چھوڑی چھوڑی اندر ہونے لے لے میرے نبی انہاں درما دینارا نوٹ پوائنٹ فرمائی جا رہے نے ہاتھ ماری جا رہے نے آسمان بنے میرے نبی دیا نگاہاں اٹھ گئیاں اللہ دے نبی خوشی نال رو پے آپ فرماتے ہیں اللہم اذب عثمان اللہ دیکھے عثمان کیڈا چنگا ہے میرے عثمان نال راضی ہو جا اتنے تائی جبریل دے پران دی پھر دوبارہ پر پلار سنائی دیتی حضرت جبریل آ کے گندے سونے ہو اللہ فرما دے عثمان نو خوشخبریاں دے دیو اللہ کہہ رہے نے ہر بندے دا حساب ہوئے گا عثمان تو اللہ حساب نہیں لے گا یہ بات اتنی صحابہ تو بعد سلسلے جنت دے محل لین والے دے جاری اور ساری یہ سلسلے سلسلے رکے تھے نہیں نا سلسلے جاری اور ساری اے دیکھنا ربیع بن سلیمان فرما دینے حج واسطے قافلہ نکلے ہیں کوفہ دے جناب شہر دے قریب پڑاؤ ڈالیا شہر دے اندر سودا سر لین واسطے لوگ اپنی اپنی ضرورتاں لین واسطے شہر دے اندر داخل ہوئے میں بھی شہر وچ داخل ہویا ایک گلی جو گزریا گلی دے سجے پاسے میں ویکھیا ایک کھوڑا نما کھلی جی کھوڑا جا بنیا ہویا کھوڑا نما جگائے کوڑا کرکٹ پھینکیا ہوا لوگوں نے وہ اندر ایک مردار جانور مریا ہوا بدبودار جانور پیا ہوا ہے ایک پردہ خاتون وہ گوشت کر
کٹ کے پلے چپا رہی ہے. ربی بن سلیمان کہندے نے میں تے وہ سارا بھول گیا, وہ سلسلہ میرے ذہن چ نہیں رہا. کہندے نے سارا ہی سامان سمون اپنا سودا صرف لینا بھول گیا, میں اس بیوی دا مگرا کیتا. میں آخو بیبی کر دی کی ہے, انہیں پلے چ گوشت پایا اور گوشت پلے چ پان تو بعد نا ایویں باہر ایک ہویلی نظر آئی, وہی طرف نکل گئی. حضرت ربی بن سلیمان کہندے نے میں بھی نظر بچا کے با پردہ عورت چکا کے اپنا اپنے کام جا رہی ہے, انہوں نے پتا کون مگرا کر رہا ہے کون پیچھے آ رہا ہے. کہندے نے میں نظر بچاندہ بچاندہ ہاں جی ویکھنا کہ اس حویلی دے اندر داخل ہوئی ہے نا, بس پھر میں پیچھوں دڑک لا دیتی. کہندے نے میں دوڑیا دوڑیا جا کے دروازے دیا درازہ چ جھان کے ویکھنا کہ وہ ہانڈی چولہے تے رکھی ہوئی ہے, عورت گوشت تو ہو کے نا بڑا سوار کے تو ہو کے تو وہ پاندی پی. اللہ اللہ اکبر اللہ. حضرت سلمان بن ربی کہندے نے, ہاں ربی بن سلیمان کہندے نے میں یہ جناب دروازہ بنیا دستک دتا زور مار. بی بی دروازے تے آئی, میں آخیا بی بی سارا ہی معاجرا ویکھ لیا, تینوں گوشت کٹ دی نہیں ہوں ہانڈی چ پاندی نہیں ویکھ لیا, یہ حرام مردار گوشت ہے کیوں اس طرح کرن لگے ہو؟ وہ بی بی کہندی اسی چار عورتاں سید گھرانے دیاں ساڈے برد اللہ دی رضا واسطے اللہ دے دین نوں بلند کر دیا ہویا جہاد وچ شہادت پا چکے نے, سانو زکات وی نہیں لگدی. لہذا اے سانو مسئلے دا پتہ ہے کہ حرام چیز غلط ہے, لیکن جان بچان واسطے حرام دے ایک دو لقمے بندہ کھا سکدا ہے تے شرک نہیں کر سکتا. جان جاوے تے جاوے, ذرہ برابر شرک کرن دی اجازت نہیں. اے لمیاں چوڑیاں حدیثاں ہیں جی, میں صرف خلاصہ بیان کرنا, بس اسے تے عمل ہو لگیا سی. حضرت ربی کہندے نے بی بی جتھے اتنی دیر صبر کیتا جے تھوڑی دیر ہور صبر کر لو. ہاں جی اس کہندے نے میں آیا تھوڑی دیر بعد, گئے شہر وچ سودا سلف لیا, رج کر کے ایک خچر بہت بڑا خچر لدیا, آٹا دانا کوئی آئل کوئی لون مرچ مسالہ جو دیجا راشن کھان دیا جناب وہ لیا کر کے نا انہاں دے گھر سٹیا. کہندے نے لاؤ پکاؤ تے کھاؤ, جڑے پیسے بچ گئے روپیہ کول درم تے ایک دینار بھی کول نہ رکھیا وہ سارے دے سارے ہی انہاں نوں دے دیتے. کہندے نے بس ہاں جی مینوں اللہ نے جے توفیق دیتی میں پھر دوبارہ بھی کوئی خیر دی خبر لواں گا, تے لہذا اے جناب ہاں جی کھاؤ تے پکاؤ بر کیف. کہندے نے میرے کول زیادہ راہ ختم ہو گیا, حج تے میں نہ جا سکیا, قافلہ چھڈ دیتا, خوبے دے بازاراں چ میں مزدوریاں کرن لگ گیا, تے مزدوری ایک دن ملدی ہے دو چار دن کھا لینا, دو چار دن کٹھی مل جاندی ہے, تے واپسی واسطے میں زیادہ راہ جوڑدا رہا, واپسی بھی میں اپنے بچیاں کول اپنے گھر پہنچنا سی. کہندے نے چار مہینیاں بعد وہ قافلہ واپس آیا, وہ رل گیا, چار گھر پہنچیا تے لوگ حاجیاں نوں مبارک دیندے پئے نے, سارے مینوں وی لوگ مبارک دیندے نے. کہندے نے ربی مبارک ہوے حج دی, مبارک ہوے حج کر کے آئے ہو. ربی کہندے نے مینوں کوئی مجبوری بن گئی اس واسطے اپنی نیکی دی نہ دسے, کبھی مینوں مجبوری بن گئی لہذا میں اس واسطے حج تے نہیں جا سکیا. حاجی جڑے حج کر کے آئے نے انہاں نوں مبارکاں دیو. حاجی ایک سندا سی, کئی حاجی اس بات کو سن رہا, ایک پہلا سنتا جو انہیں سنیا تو کہندے ہوئے ربی میں تینوں مسلسل سات چکر اپنے اگے اگے طواف کر دیا دیکھا. اللہ کی قسم چک کے کہندا ہے حاجی, حاجی قسم چکتا پیا. اور جناب پھر دوسرا بولیا کہندا میں تینوں حضرت اسود نو بوسا دے دیا, تین مرتبہ میں اپنی اکھاں نال ویکھیا, صفا مروہ دی سائی کر دیا میں ویکھیا. تیسرا حاجی کہندا ہے میں تینوں منا تے مزدلفہ چ ویکھیا. اور چوتھا حاجی کہندا ہے میں میدان عرفات چ روندیاں ربی تینوں میں ویکھیا, اللہ دی قسم ہے میں ویکھیا. قسم چکتے پے نے, ربی پریشان ہو گیا, کہندا اللہ سونیا حج میں کیتا کوئی نہیں, حاجی بھی جھوٹ نہیں بولتے, معاملہ کی ہے. انہاں سوچاں چ سو گیا, آواز آئی رب سونے نے فرمایا میرے پیارے بندے ربی جھوٹ نہیں بولتے, حاجی تیرا کوفے دے بازاراں والا عمل مینو ایڈا پسند آیا, تیری شکل دا میں ایک فرشتہ پیدا کیتا ہے, قیامت تک حج کرتا رہے گا تینو ثواب ملتا رہے گا. اللہ اللہ اکبر. یہو جی حج کرنے والا کوئی ایتھے پیدا ہی نہیں ہویا دنیا چ, موجودہ دور چ الحاج بن جاندے نے, گوانڈی پاویں بھکھے تڑپ جان دوائی تو بغیر رہ جاوے, مسجد مدرسہ انہیں ہر سال چار چار پانچ پانچ دس دس لاکھ لائے, سارے خاندان ٹرے جاندے نے الحاج بنے ہوئے, صرف نام روشن کرنے واسطے, لوگوں کے دکھاوے واسطے, نال مسجد بن گئی ہوتے ہسب تفیق نہیں, 100 روپیہ لے جاؤ پھر ہسب تفیق بن جاتا ہے. میرے پیارے ویر انج دا عمل کر, تیری ساری زندگی دے حج تے عمرے بن جان, مرن تو بعد بھی ہوندے رہن. اللہ اکبر. اے لوگ نے جنت کے محل
کے لیے ہے جی، مگر کیسے اور کس کے لیے؟ سبحان اللہ، پتہ چل گیا نا، ایک جنت دے محلات وصول کرنے والے۔ صحیح مسلم شریف دی حدیث سن لو کانوں کی والے ہو، اج دا بیان دلاں دیاں تختیاں تے نوٹ کر کے لے جاؤ کہ جنت کے محل مگر کیسے کس طرح ملیں گے۔ ادھر ویکھو ایک بابا بابا ہے جی، اللہ اکبر اللہ اکبر، کتنے پیارے عمل، ایک عمل بھی اللہ قبول کر لو اللہ جنت دے محل دے دیندا، کوئی عمل کیتا او دی رضا واسطے جاوے۔ ایتھے ایک دوست دے عبداللہ زہیر اللہ دے والد اکاڑے فوت ہوئے، مسئلہ سنیا کہ جڑا بندہ دوائی نہیں لیندا اللہ تے توکل کردا اللہ بغیر حساب دے انہوں جنت دے دے گا، لو مرنو مر گئے ساری زندگی دوائی نہیں لیندا، ایڈا توکل، ایڈا توکل اللہ تے خدا دی قسمے۔ اسی طرح اے جناب، ایک مسافر جا رہا ہے سفر دے، صحیح مسلم شریف دی جڑی میں حدیث سنان لگا، مسافر سفر تے جا رہا ہے، اچانک آواز آئی بدلا حکم ہو رہا ہے، استحدی قاتا فلاں، اللہ کہہ رہا ہے میرے فلاں بندے دے باغ نو پانی پلا دے، بدل نو حکم ہو رہا ہے۔ وہ بدل چھم چھم وسن لگ گیا، وہ مسافر کہندا اوہدا پانی کٹھا ہو کے نئی جگہ تے گیا، وہ چل رہا ہے بدل بس رہا ہے، پانی جانا پیا، اے ٹیوبل چلتے پے نے آسمان تو پانی جا رہا، کہہ رہا میں بھی مگر مگر تر پیا، اگے ویکیا بابے اور لانگر کڈیا ہوا لگوٹا پایا تو پانی لانا پھرتا ہے، اپنے نکے موڑتا پھرتا ہے یہ باغ دے، جا کے انہیں نہ پوچھا مسافر نے مسمو کیا عبداللہ، اے اللہ دے بندے تیرا نام کی ہے؟ انہیں وہ ہی نام دسیا جڑا بدلا چ سنیا سی۔ یہ بابا کہندا ہے کھیتان پانی لان والا باغ نو، یہ مسافر نو کہندا ہے لما تسالنی عن اسمی یا عبداللہ، اے اللہ دے بندے میرا نام کیوں پوچھے ہے؟ مسافر کہندا ہے بابا او جیڑے بدل دا تو پانی لاندا پیا، تیرا نام لے کے اس بدل نو حکم ہویا کہ بدلا وس جا، بدلا وس جا، میرے فلاں بندے دے بابے، میرے فلاں بندے دے باغ نو پانی پلا دے۔ بس او میں تاں حیران ہو گیا، بابا تیرا عمل کیڑا ہے ہے بدلن تیرا نام لے کے حکم کیتا جاندا ہے کہ اودے باغ نوں پانی پلا دے، بابا کیڑا عمل کرنا؟ بابا کہندا تینوں مسئلہ ہی ایندا پیش آ گیا، مینوں دسنا پی گیا ہے، کہندا بس اتنا کہ میرا عمل ہے جدو میری فصل آندی ہے میں تین حصے کر لینا، ایتھے بیواں تے چالواں حصہ ہے جی، تے بیواں وی تے اوکھا ہو جاندا ہے، او کہندے نے کہندا تین حصے کر لینا تے پہلا حصہ اللہ دی راہ چ ونڈ دینا، مسجداں مدرسیاں واسطے دین دے کماں واسطے غریب غربیاں واسطے ایک حصہ میں ونڈ دینا، اور ایک حصہ اپنے واسطے اپنے بیوی بچیاں واسطے کھان پین واسطے رکھ لینا، اور ایک حصہ دوبارہ اسے باغ دی ترقی اور دی ڈیولپ واسطے میں لا دینا، اور سال بعد میرا باغ ڈبل ہویا ہوندا ہے۔ تے کہندا پانی دی جڑی گل ہے مینوں نہیں پتا، کہندا بس میں جدو پانی دی لوڑ ہوتی ہے باغ نو میں آنا اتنے گھر چر باغ وال، تے پانی آتا پیا ہوتا تو میں لان لگ جانا، جدو میرا باغ پانی نال بھریا جاتا ہے تو پانی آنا بند ہو جاتا ہے، میں گھروں ٹر جانا۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ سونے، رب نال کوئی سودا بھی کر کبھی، اللہ سونے دے نال دلوں تعلق تے جوڑ، پھر ویخ اللہ اپنے رب دے خزانے چ مدد کیوے کرتا، اللہ دی مدد غیب دے خزانے چ آئے گی انشاءاللہ، اللہ دے فضل نال پھر اس بات دا پتہ چلے گا جی میں ایت پڑھی ہے نا، وسیق الذین اتقوا ربهم الى الجنة زمرا، تقوی والے لوگ، تقوی والی بات ہے ادھوری، یہ بھی میرا دوست وسیق الذی نتقوا ربہم، بس ایتھے اگر میں باز کراں میرا دو ڈھائی گھنٹے دا کم از کم باز ہے، ادھر اسے گل جا نہ سکی کیوں جو بہت بڑے کچھ ٹائم دا متقاضی ہے باز جناب۔ اللہ اکبر، میں کی جنت کے محل مگر کیسے؟ فرمایا جی وسیق الذی نتقوا ربہم، اللہ کو ڈرنے والے تقوی اختیار کرنے والے نمازی لوگ، انہاں دا دل نرم ہویا کرتا ہے، نرم دل والا ضرورت دی پیسے تے سپ نہیں بنتا، ضرورت دی جگہ تے خرچ نہیں کرتا، نا خرچ کرنے دے بدلے اللہ کریم دنیا تے بھی کئی گنا زیادہ عطا فرمائے گا، اور آخرت اندر اللہ جنت دے محل ادا مقدر فرما دے گا، سمجھ آئی نا؟ وسیق الذین اتقوا ربهم الى الجنة
زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين دنیا اللہ فرمایا دوسرے مقام تے جڑی میں تا پڑھیا سا ولکم فیها ما تشتهی انفسکم ولکم فیها ما تشتهی انفسکم جو جی چاہے گا وہی کچھ ملے گا سبحان اللہ اے جنتی اپنے نیک عملاں دی وجہ کر کے اللہ دی خاص رحمت نال ہن دی جنت وچ پہنچ گیا تے جنت وچ گیا ہے نا اُنہیں دل چایا کہ میرے فلان محل فلان نمبر کمرے چ تے فلان نمبر الماری چ تے فلان نمبر لائن وچ تے لائن دی بھی فلان نمبر چوتھے نمبر دی جڑی بوتل پئی ہوئی نا انار دے جوس دی او پینا ہے انار محل اپنے آپ کھلے گا کمرہ اپنے آپ کھلے گا سبحان اللہ اے الماری بھی اپنے آپ کھلے گی بوتل اپنے آپ اٹھے گی اور ایدے آ کے ٹیبل تے لگ جائے گی سامنے ٹیبل تے لگ جائے گی بوتل دا ڈھکن کھولنا پے گا نہیں ڈھکن آپ کھلے گا اپنے آپ ہی کھلے گا بوتل اٹھے گی اپنے آپ گلاس اندر اڈلنا شروع ہو جائے گی گلاس دے وچ پے گئی تے گلاس وی چکنا نہیں پینا واہ جنتی کیڈے پیارے مال ملے نے تیرے عملاں دی بدولت تے ایک گلاس بھی اپنے آپ اٹھے گا اور ایدے منہ نال لگ جائے گا تے کٹ پرے گا نا جدوں دل چاہے گا ایہو ہی اگر سیب دا جوس ہوئے تے اوہو ہی کٹ سیب دا جوس بن جائے گا سبحان اللہ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّن غَفُورٍ رَّحِيمٍ سبحانك اللهم میرے پیارے پیارے بھائیو کام اٹھی دے باسیو مالک الملک دا میرے تو آڈے تے لکھوں کھا احسان ہے اللہ نے میں تو انو اپنا مہمان بنا لیا ساڑے ورگے گناہگار بندیاں نو خطاکار تے سیاہکار لوگاں نو اللہ نے اپنا مہمان بنا لیا اسی اس وقت رب دے مہمان خوش قسمت لوگ جڑے اللہ دے گھر وچ جنی دیر بہ جو سونے ہو تہاڈا اے منٹ جڑا تہاڈا عبادت وچ لکھیا جا رہا ہے عبادت اندر مشروع اللہ راضی ہو رہا ہے اللہ کہندا ہے میرے مہمان میری مہمان نوازی دا انتظار جنی دیر کر لین گے میں انہاں نوں کئی گنا زیادہ مہمان نوازی فرماواں گا انہاں دی جی میرے گھر کوئی بندہ آوے مہمان آوے میں اپنی حیثیت تو زیادہ اودی مہمان نوازی کراں گا نہیں تے آ کے ویکھ لو کدی پتہ چلے گا کہ مولوی صرف اے گل دے اتوں تم صرف خطیب مولوی کاری ہے کہ اندروں بھی مولوی ہے پتہ چل جائے گا ویڈیو میں مذاق نہیں کردا ویکھ لو آ کے اچھا میں اسی تہاڈے کول آنے ہاں واللہ سانو تے کوئی گلا نہیں اپنی حیثیت تو تسی لوگ کلا چھوٹے بڑے سب زیادہ ساڈی مہمان نوازی کردے نے بڑی محبت بڑی مہمان نوازی تے ویکھو اللہ دی بھی طاقت دا اودی حیثیت دا کسے نے اندازہ لگایا اودی حیثیت دا کوئی اندازہ نہیں لگا سکدا او اللہ اپنی حیثیت اور طاقت دے مطابق اپنے بندیاں دی مہمان نوازی فرمان گے انشاءاللہ اسی اللہ کو اج کی منگنا ہے مہمان نوازی دے طور تے کی لینا ہے اللہ پوچھے گا نا میرے بندے ہو میرے مہمانو کیویں آئے ہو مہمانو کیویں تشریف لے آئے ہو میرے گھر وچ کی چاہندے ہو تے اسی کیڑی چیز منگنی ہے کیوں جی اپنے اپنے دل وچ سوچ لو میں تو سوچیا ہویا تسی کوئی سوچ رہا ہوئے گا میں دو چار مربے مانگ لوا دس بھی مربے کوئی سوچتا ہوئے گا کہ یار میں ہاں جی فیکٹریاں تین چار مانگ لوا ٹھیک ہے نا موجہ ایشا نال زندگی دان او زیادہ دولت بھی
جیڑی اللہ دے رستے چ نہ خرچ کیتی جاوے بندے نو گمراہ کر دیندی ہے. سنیا بندے نو بندہ نہیں رہن دیندی, اودے اخلاق بگڑ جاندے نے. اے دعا کریے کہ اللہ سونا مینو تہانوں میزبانی دے سلے دے اندر جیڑی میزبانی ساری فرمانی ہے نا, ساری مہمان نوازی کرنی ہے اللہ نے, اسی کہاں گے کہنے ہاں میں تو یہ کہنا کہ اللہ سانو معاف کر دے. بس جب اللہ نے معاف کر دیتا نا تو سارے کام ہی سدھے ہو جان گے. اللہ سانو اپنا بنا لے ہیں, جب اسی رب نے سانو اپنا بنا لیا تو پھر کسی چیز کی تھوڑ وہ کول نہیں, تو اللہ اپنے آنوں بھی تھوڑ رہن دینا, اللہ تھوڑ نہیں رہن دینا. میرے سونے ویرو, میرے پیارے بھائیو, یہ مالک الملک دا احسان ہے کہ جنہوں اللہ توفیق دے کام اوکھے ڈر دے نے, بڑے اوکھے کام نے. میرے ذہن اج تو 100 سال پہلے ایک خاکہ جا سی کہ جڑے قادیانی نے جدو پڑھی جا سی نا جدو واہ پہنتے سن, ہاں جی کدھر عدالتوں چ کدھر تھانے چ اور جتھے کتھے بھی جائیدا سی نا, تے جناب مرزائی قادیانی ماشاءاللہ جی ٹھیک ہے بیٹا, مرزائی جڑے قادیانی نے قادیانیاں دے تے اور قادیانیاں تو ہندوؤں سکھاں تو عیسائیاں تو یہودیاں تو ہزار گنا گندا ایک مذہب ہے, مسلک نہیں مذہب. انہاں نے ایک پلان بنایا معاشرے تو ذہین بچے لے کے سی ایس ایس کروا کے کوئی جج لوانا ہے, کوئی ڈی ایس پی, کوئی میجر کیپٹن بیروکریٹ با وڈے وڈے عہدے تک پہنچانا ہے. اچھا پہنچ گئے, اج 95% لوگ قابض نے, لگ 100 سال دے وچ وہ 100% نتیجے دے نیڑے پہنچ گئے. کیوں جی 95% وڈے عہدے تے انہاں دے لوگ بیٹھے ہوئے نے, جاؤ جا لو جا کے, ایویں نہیں ایڈا وڈا کام ہوتا. 18 کروڑ عوام چ وہ تھوڑے جے لوگ نے لیکن وڈے وڈے عہدے تے کیویں چھائے ہوئے نے. آ تیرے بل وچ ختم نبوت دے بارے تبدیلی کیتی کہ نہ بول کیتی, لے ویکھو کتھے کتھے پہنچ گئے. تے ہن وہ ٹھیپا چھپیا جہاں 100 روپے کا, وہ جناب اسلامی نام ہی کر دیتا, حکومت پاکستان لکھ دیتا. لے مطلب اسلام کا تشخص برباد کرنے واسطے اتنے لوگ مرزائی اے قادیانی اتنے جا کسے ہوئے ہیں. پوچھو جناب انہوں نے انگریزوں کی سپورٹ ہے اور سپورٹ کی وجہ کر کے بچ بندے وہ کچھ آتے ہیں, ورنہ کسی کی ضرورت ہی کوئی نہیں. حکمران بھی جڑے خیرت کر منگن والے انٹرنیشنل منگتے ہیں, ٹھیک ہے, انہوں نے پرواہ ہی نہیں. ادھر بس انہوں بعد ملنا چاہیے, خیرت ملنی چاہیے, بھاویں اسلام کا نام ختم کر دیں, بھاویں جناب ہے جی دین نبوت ختم نبوت کے قانون ختم کریں, بھاویں جو تے بس نہیں چلتا. اگر بس چلے تو اسلام کا نام نشان مٹا دین دن چ اللہ کے فضل نال انشاءاللہ سارا بچہ دین اور اسلام کی خاطر مر مٹنے واسطے تیار ہے. انشاءاللہ کسی قسم کی ترمیم انہوں کرن دیا گے نہیں کرن دیا گے انشاءاللہ اللہ کے فضل نال. اس واسطے میرے ذہن چ سوچ سی, میں بیت اللہ کے سامنے بہ کے اللہ کو دعا کر لی. وہ اللہ نے میرے جگہ دے دی, استخارے نال روزے کی حال چ استخارا کیا میرے جگہ. تسی ویکھو گے نا پل عبداللہ سمندری روڈ تے پیپسی والے کی وڈی فیکٹری کے نال فیصلہ آباد سمندری روڈ تے گلشن حرم کٹیا گیا پل عبداللہ دے کول. ایک عبداللہ پورے اسٹیشن وہ نہیں, ایک یہ جڑا سمندری روڈ کے اتنے پیپسی والے کی بڑی فیکٹری کے اگلے پاسے کول ہے, وہ جناب کول اتنے گلشن حرم کٹیا گیا. وہ اندر اسی جگہ لئیے, 5 کروڑ 20 لاکھ کا سودا ہوا, 1 کروڑ 20 لاکھ دے دیتا اللہ کے فضل نال, اور اسی اتنے 60 لاکھ کے قریب 55 لاکھ کے قریب تقریباً ہوتا خرچ کی پہ ہاں 3.5 سال. بچے پڑھتے پہلے جی گل میں دسنا چاہنا, بچے پڑھتے پہلے 5 کلاساں پڑھیا بچہ چھیڑی والا ہٹا کے نال کتاباں گھل دو, سکول بھی نال تعلیم اور جاری ساری ہے, اور جناب 7ویں والا بھی ہٹا کے گھل دو, 8ویں والا بھی پاوے جتنے پڑھتا ہٹا کے اسی آپ امتحان لوا گے, 5ویں والا بچہ دیو گے, 5 پاس بچہ 3 سالوں حافظ تے قاری تے مڈل پاس انشاءاللہ مڈل پاس. اور نال جب گردان بچے پڑھتے ہیں نا, گردان پڑھ دیا پورے پرانے پاک کا ترجمہ پڑھا دیا گے, اور جس ویلے بچے وہ ترجمہ پڑھ جان گے پھر میٹرک میں سائنس کرن گے, نال دینی تعلیم جاری رہے گی, ایف ایس سی کرن گے تعلیم دینی جاری رہے گی تربیت, پھر جناب وہ اجے تک اتنے نہیں پہنچے, اجے تک شروع کر دے پہ الف بے تو گل سمجھا جی ذرا. ان شاء اللہ سارے پروگراموں کے اندر ایک وقت آئے گا یہ بچے جڑے بہت بڑے بڑے عالم بڑے ہوئے سی ایس ایس کر کے پھر جی وڈے وڈے عہدے پہنچے ہونگے جدو,
تے تہاڈا اینا بچیا جو تے تہاڈا 20 لاکھ جڑا کام نہیں ہوندا 20 روپیاں تو بغیر ہویا کرے گا انشاءاللہ ایک وقت آئے گا دنیا ویکھے گی اسی علامہ صاحب فرمایا کرتے سی اسی مردوں کی پوجا کرنے والی قوم ہیں ہم ہے جی مرن تو بعد تے ساری ولایت دے ٹھپے لا دیندے نے پھر تے میں بھی ولی بن جاواں گا گناہگار خطاکار جیندیاں میرے نال جڑو وہ میرا کلے کا کام نہیں پوری جماعت کا کام ہے پاویں میرے مرن تو بعد تہاڈیاں اولاداں واسطے انہاں دا دنیا تے آخرت دا مستقبل نے یہ جوڑنا ہی پینا ہے تہانوں نال رلنا ہی پینا ہے شاید تہانوں کمفرٹ ملے گا ہر بندہ کوشش کرے میری روحانی ماں پہنا تو کوشش کرن کہ کوئی بندہ چھوٹے چھوٹے بچیاں تو علاوہ کوئی بندہ کمفرٹ تو بغیر نہ جاوے تعارف ہے یونیورسٹی دا انہوں پڑھو لوگوں پڑھاؤ سانو اچھا مشورہ دیو ادھر کدھر چکر لگتا ہے جی جان بوجھ کر کے ماشاء اللہ پورے پلان نال پروگرام نال میرے چودھری محمد انور کمبوز صاحب اور اس طریقے نال میرے پیارے بھائی چودھری محمد سلطان کمبوز صاحب اور میرے مٹھڑے دے ویر میرے پیارے ساتھی حافظ شہباز صاحب ماشاء اللہ اسے تشریف لے گئے اللہ دے فضل نال ویکھیا دل خوش ہوا انہوں نے جان نال اچھے مشورے انہوں نے دیتے ہیں اللہ کی مہربانی اسی طرح تہاڈا صدقہ جاریہ بن جائے گا ان شاء اللہ اور قیامت تک تمہیں سواب پہنچتا رہے گا ایک دن ایسا آن والا ہے ان شاء اللہ اسی باہر 10-20 مربع لے کے وڈی یونیورسٹی باہر کر دیا گے اور وہی سند جاری ہوئے گی سند جاری تو بعد پھر پورے ملک کے وڈے وڈے شہروں سے ایک ایک کیمپ ہوئے گا کلے کلے کیمپ کے ایک کیمپ 10-10 ہزار طالب علم پڑھ دے آ کر گے سارے کے سارے قرآن کے قاری کے حافظ کے عالم بامل پھر وڈے عہدے سے جب یہ بچے پہنچن گے نا باہر آ جان گے ان شاء اللہ جمعہ پڑھان جانا پیا ایڈی داڑی والا جج اگے پیچھے پولیس دیا گڈیاں ہیں تے جناب جمعہ پڑھا کے آتا ہے پیسے لین کی بجائے تو 20-30,000-50,000 دے کے آتا پہ ہے کیسی تقریر دا اثر کیسی تقریر ہوئے گی اثر کتنا ہوئے گا کتنا وقار ہوئے گا ہیں جی علماء کرام دا کتنی تھاٹ واٹ ہوئے گی اس واسطے میرے پیارے بھائیوں ہیں جی اس معاملے دے اندر غور کریا جے انہوں وضاحت نال دا تعارف پڑھو ہاں جی بچے باہر کھڑے نے کیوں بھی بچے ہو کھڑے ہو تسی پمفلٹ لے کے کدھر نے بچے جنہاں دی ڈیوٹی لائی سی کدھر کے بچے ماشاءاللہ ہاں ٹھیک ہے جزاک اللہ ہاں جی باہر لے کے کھڑے ہو جاؤ پمفلٹ جان لگے ہاں ایک ایک پمفلٹ ہر بندے نو ماشاءاللہ دیندیا چلا جانا ہے اور اللہ تعالیٰ تہاڈے جی دنیا اور آخر دیا پلائیاں تو مقدر بنائے بڑا خوش ہویا دل تہانوں ویکھ کے بڑی محبت لیٹ تسی لوگ آن دی عادت پائی اسی جمعہ لیٹ شروع کیتا ہے چند بندے اور پھر ماشاءاللہ جم کٹے لگ گئے چلے گئے اللہ دے فضل نال دوسرا قاری عتیق الرحمان طاہر صاحب دا حکم سی کہندے سن قاری صاحب تسی 40 منٹاں تو 45 تو پہلے جمعہ نہ ختم کریا جے اسی ویکھو انہاں دے کہن دے مطابق ٹائم تے جمعہ ختم کیتا ہے اسی ٹائم تے جڑا وہ کہہ گئے نے سانوں اس واسطے اور ہوں اسی زیادہ دیر انتظار نہیں کر سکتے اے بچا اے سنبھالو ذرا اے